غیر المغضوب علیہم ولا الضالین۔ نبی پاک نے سورہ فاتحہ تو بعد میرے بال دیکھو سورہ فاتحہ تو بعد لمبا قیام کیتا ہے۔ لمبا یعنی سمجھ لو سورہ بقرہ شروع کر لی ٹائیاں سپاریاں دیجئے سورہ بقرہ شروع کر لی پھر اس تو بعد سورہ آل عمران شروع کر لئی۔ آل عمران تو بعد نبی پاک فرماندے نے اللہ اکبر تے رکوع چلے گئے۔ کتے چلے گئے؟ رکوع چلے گئے۔ لمبا رکوع کیتا ہے جڈا لمبا قیام کیتا ہے اوڈا لمبا ہی رکوع کیتا ہے۔ نبی پاک ہن کی آندے نے سمیع اللہ لمن حمیدہ کہہ کے پھر نبی پاک نے دوبارہ ہاتھ بن لے۔ سمجھ آ رہی ہے؟ یعنی رکوع کر کے پھر دوبارہ ہاتھ بن لے دوبارہ پھر نبی پاک نے پھر لمبا قیام کیتا ہے۔ پہلے قیام تو تھوڑا چھوٹا قیام کیتا ہے صحیح البخاری حدیث ہے۔ پہلے قیام تو تھوڑا چھوٹا قیام کیتا ہے کرن تو بعد پھر میرے پیغمبر فرمانے نے اللہ اکبر تے رکوع چلے گئے۔ پہلے رکوع تو چھوٹا رکوع کیتا ہے پھر سمیع اللہ لمن حمیدہ کہہ کے نبی پاک سجدے اندر چلے گئے۔ یعنی رکعت پہلی ہے رکوع کنے نے تے سجدے بھی دو۔ دوسری رکعت اندر پھر نبی پاک کھڑے ہوئے تے نبی پاک نے پھر ہاتھ بن لے پھر لمبا قیام کیتا ہے کرن تو بعد نبی پاک فرماتے ہیں اللہ اکبر رکوع چلے گئے۔ رکوع تو بعد نبی پاک فرماتے ہیں سمیع اللہ لمن حمیدہ پھر نبی پاک نے ہاتھ بن لے پھر پہلے قیام تو چھوٹا قیام کیتا ہے پھر نبی پاک نے رکوع کیتا ہے پھر نبی پاک سمیع اللہ لمن حمیدہ تو بعد اللہ اکبر کہہ کے سجدے اندر چلے گئے۔ یعنی رکعتاں دو نے رکوع کنے نے پہلی رکعت اندر بھی دو دوسری اندر بھی رو یعنی چار رکوع نے تے چار ہی سجدے نے۔ اے تے طریقہ پہلا ہن میں پڑھن لگا جے سنن نسائی دی حدیث اے صحیح البخاری دی ہے صحیح البخاری دی نبی پاک نے اے پڑھائی نا نماز کسوف تے اماری عائشہ فرمانیاں نے جدو نماز پڑھ کے فارغ ہوئے تے سورج صاف ہو جاتا ہے سورج صاف ہو گیا۔ ہن سنن نسائی دی حدیث بھی سن لو اوتھے نبی پاک نے کیویں پڑھائی ہے۔ امام نسائی رحمۃ اللہ کیویں لکھدے نے آئیے لوگوں نبی پاک نے انج کر کے ویکھیا سورج نو گران لگا تے اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے کہہ کے سورہ فاتحہ تو بعد لمبا قیام کیتا ہے۔ اتنا لمبا قیام کیتا ہے تیری اور میری اماں جان حضرت عائشہ فرماندیاں نے ایڈا لمبا قیام کیتا ہے کرن تو بعد نبی پاک اللہ اکبر کہہ کے رکوع اندر چلے گئے لمبا رکوع کر چھڑے ہیں پھر نبی پاک فرمانے سمیع اللہ لمن حمیدہ کہہ کے پھر نبی پاک نے ہاتھ بن لے پھر لمبا قیام کیتا ہے۔ پہلے قیام تو تھوڑا چھوٹا پھر کرن تو بعد نبی پاک پھر رکوع چلے گئے پھر نبی پاک نے آکھیا سمیع اللہ لمن حمیدہ تیسری مرتبہ پھر ہاتھ بن لے۔ پہلی اندر کتنی باری ہاتھ بنے تھی تھوڑے چلی آکھیا تیسری مرتبہ پھر ہاتھ بن لے پھر تیسری مرتبہ قیام کیتا ہے پھر رکوع کیتا ہے پھر سجدہ کیتا ہے۔ ہماری فرماندیاں نے نبی پاک نے ایڈا لمبا قیام کر دیتا ہے میں اپنی اکھاں نال ویکھیا ہے وچوں نبی دے صحابہ دی نو کشی تاریخ ہو گئی ہے۔ ایڈا لمبا قیام کیتا ہے نبی دے صحابہ تے کشی تاریخ ہو جاندی ہے۔ نبی پاک دے صحابہ بے ہوش ہی زمین تے پئے نے تے نبی پاک نے ایڈی لمبی نماز کسوف پڑھا دیتی ہے تے ہماری فرماندیاں نے نبی پاک نے اے نماز پڑھان تو بعد سلام پھیرے ہے تے نبی دیاں اکھاں چوں آنسو جاری نے نبی دے دیوانے کشی اندر پہ زمین تے نظر آندے نے۔ ادھر نبی پاک نے اے نماز پڑھا دیتی ہے۔ ہماری فرماندیاں نے نبی پاک نے آکھیا ساتھیو
اے جڑا تے گشی تاری ہوئی ہے انہاں تے پانی پا کے انہاں نوں اٹھا لو۔ صحابہ نے پانی پا کے دوبارہ صحابہ نوں اٹھایا ہے۔ اما جی فرماندیاں نے نبی پاک رب اگے رو پے، اینا روئے تے نماز تو بعد ایک خطبہ دیندے نے، سنن نسائی دی حدیث ہے۔ اما جی فرماندیاں نے نبی پاک جمعہ خطبہ کی دیندے نے، آنے میرے ساتھیوں گل دھیان نہ سن لو، سورج نو گرہن یا چاند نو گرہن کسے دی موت نہیں جے لگدا، کسے دی خوشی تے نہیں جے لگدا، اے تے اللہ دیاں نشانیاں وچوں نشانی ہے۔ جدوں بھی سورج گرہن ویکھو، چاند گرہن ویکھو تے اٹھ کے جلدی نال نماز کسوف پڑھیا کرو۔ فرمایا نماز کسوف نہیں، ایک حدیث میں آتا ہے نماز کسوف نہیں، پھر زیادہ تو زیادہ استغفار کریا کرو، استغفر اللہ پڑھیا کرو، اللہ دا ذکر کریا کرو۔ اما جی فرماندیاں نے جتا کہ صحیح بخاری اندر حدیث نبی پاک دا بیٹا حضرت ابراہیم دنیا تو جا رہی ہے تے نبی پاک دیاں اکھاں چوں آنسو جاری نے تے ویکھیا سورج نو گرہن لگ گیا، سورج نو گرہن لگ گیا تے مکے دے کافر آندے نے اے نبی پاک دا بیٹا دنیا تو جا رہا ہے، اس وجہ تو سورج نو گرہن لگ گیا ہے۔ تو نبی پاک فرمانے نے ساتھیوں جلدی کرو، مجھ نبی اندر جمع ہو جاؤ، سارے صحابہ جمع ہو گئے۔ نبی پاک فرمانے نے ساتھیوں اے سورج نو گرہن لگا ہے، اے میرے بیٹے دی وفات نہیں لگا، میرے بیٹے دی وفات نہیں لگا، اے تے اللہ دیاں نشانیاں وچوں نشانی ہے۔ جدو اے نشانی ویکھو تے رب دے سامنے رو رو کے استغفار کریا کرو۔ یعنی اے نماز کسوف دا طریقہ، پہلے تو سنیا نماز خوف، ہوں نماز اے کسوف، سورج نو لگ جائے یا چاند نو لگ جائے طریقہ یہی ہے، طریقہ یہی ہے۔ آئیے ہوں اگلی گل سن لو، میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ہر طریقہ سمجھا دیتا ہے۔ تے آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جی نبی پاک دے کول جمع نے، سارے نبی پاک دے ساتھی تشریف فرمان ہے۔ اے بھی حدیث سن لو، صحیح بخاری دی حدیث ہے تے نبی پاک دے کول آندا ہے دودھ دا پیالہ، کی آندا ہے دودھ دا پیالہ آیا تے صحابہ ارد گرد بیٹھے نے تے نبی پاک کدی کدی اس طرح ہوندا صحابہ نو پہلے پلاندے تے کدی کدی اس طرح بھی ہوندا نبی پاک خود پہلے پی لینے۔ صحیح بخاری دی تے نبی پاک دے صحابہ بیٹھے نے، ایک نا سجے پاسے ننھا جہا صحابی بیٹھا ہے، چھوٹا جہا صحابی بیٹھا ہے تے نبی پاک فرمان لگے اور ننے صحابی میرے پیارے صحابی میرا بیٹا گل سن۔ جی اللہ بھی نبی جی فرمایا دودھ دا پیالہ آیا جے اگر اجازت دے تو اجازت دے تے کھبے پاسے ہونا شروع کر لئی ہے۔ یعنی پتہ یہ لگا نبی پاک اگر کھبے پاسے شروع کر دے تو پہلے اجازت لیں دے، ورنہ سجے پاسے شروع کر دے، اگر کھبے پاسے شروع کرنا ہے تے پہلے اجازت لینی ہے۔ تے چھوٹا سی آبی کی آندا ہے، آندا سونیا محبوبہ مینوں بھی پتہ ہے بزرگ صحابہ بیٹھے نے، لیکن اج دل اے کردا میں سب تو اگے سجے پاسے اس وجہ تو آ کے بیٹھا وا سونیا جھوٹا تہاڈا دودھ ہے انہاں نالوں پہلے ننھا صحابی پیوے گا۔ صحابہ دیاں محبتاں اللہ اکبر۔ میں پھر انج کہہ دیا ہر یار نبی دا کہندا سی، ہر یار نبی دا کہندا سی، نال وچ اڑیکا رہندا سی، اس واسطے نیڑے نیڑے بہندا سی، سونے نبی دا جھوٹا میں پیواں۔ پڑھ لو جدوں میں کہاں سونے نبی دا جھوٹا تسی مل کے کہنا میں پیواں، تہاڈا بھی حصہ بہ رہا ہے۔ یقین منو جیدا دل چاہندا ہے غوث کوثر دے نبی پاک دا جھوٹا پینا چاہندا ہے میرے نال پڑے گا ہر یار نبی دا کہندا سی، نال وچ اڑیکا رہندا سی، اس آس وچ نیڑے نیڑے بہندا سی، سونے نبی دا جھوٹا
بولو بولو سونے نبی دا جھوٹا میں پیواں سونے نبی دا جھوٹا میں پیواں او صدری گل سن کے دل بجایا جائے سونے نبی دا جھوٹا پانی ہے سونے نبی دا جھوٹا پانی ہے او اس پانی دی خوشبو سہانی ہے جند سونے نبی تے اساں لانی ہے جند آخر بھی تے ایک دن جانی ہے سونے نبی دا جھوٹا سونے نبی دا جھوٹا میں پیواں اگلا بڑا قیمتی جملہ رہے صحابی دی گل دا ترجمہ آندا صحابی آندا سب تو پہلے میں پینا او سونے نبی دا جھوٹا دودھ ہوئے کہہ دو سبحان اللہ سونے نبی دا جھوٹا دودھ ہوئے او سونے نبی دا جھوٹا دودھ ہوئے اور پاویں گھر وچ نہ کچھ ہوئے بس ایک کوئی گل مینوں سجی ہوئے سونے نبی دا جھوٹا سونے نبی دا جھوٹا میں پیواں آئی نبی پاک دے صحابہ دی محبت آئیے ہن اگلی گل سن لا نماز خوف دا طریقہ بھی سمجھ لیا نماز کسوف دا بھی طریقہ سمجھ لیا ہن نماز استسقاء آ گئی نماز استسقاء استسقاء کیڑی نماز ہوندی ہے یہ ہوندی ہے بارش دی نماز مطلب بارش نہ ہو رہی ہوئے نا تو پھر رب اگے بندہ دعا کرے نماز پڑھے تو دعا کرے پھر اللہ رحمت آمین پا دے دن ہوں یہ بھی گل سن لو تے آئیے لوگوں میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح البخاری حدیث نبی پاک منبر تے تشریف فرمانے آن والا ایک آیا آگے آنا سونے محبوبہ دعا کر دیو بارش نہیں ہو رہی دعا کر دیو بارش نہیں ہو رہی مر گئے سارے گرمی نال ڈنگر بھی پکھے پہ مر دینے تے نبی پاک نے منبر تے کھلوتیاں ہی انج کر کے عرشاں والے رب والے ہاتھ چک لے ادھروں نبی پاک نے ہاتھ چکے نے ادھروں آسمان تو بدل مدینے اندر آ جاندے نے اللہ پاک نے پھر اینی بارش برسائی ہے نبی نے جو ہاتھ چکے نے اینی بارش برسائی کہ ایک ہفتہ ہی پیندی رہی ایک ہفتہ ایک جمعے دعا کروائی تے اگلے جمعے نا اوہی صحابی واپس آ گیا دوڑیا آندے اللہ دی نبی جی بس کرو رب کو دعا کرو ہن تے ڈگدے جانے ہن تے جانور ہلاک ہو رہے نے اللہ نو آکھے ہن بس کرے تے نبی پاک نے پھر منبر تے کھلوتیاں تے چک لے تے آندے نے اللہم حوالینا کہہ دو یار اللہم حوالینا ولا علینا ہاتھ نبی پاک نے چوک لے آنگنے عرشاں والیاں ہن سانو تے ضرورت نہیں جتھے ضرورت ہے اللہ می اوتھے گن پا رہے پتھریلی جگہ تے پا رہے ہن حدیث سن لا صحیح البخاری دی حدیث ہے نبی پاک دے ایک صحابی آئے ہیں آکھے آنگن سونے محبوبہ انج کرو رب کو دعائی کر دیو بارشاں نہیں ہو رہی بارشاں ہی بند ہو گئیاں نے نبی پاک دا صحابی دوڑا دوڑا آیا ہے نبی پاک فرمانے میرے صحابہ سارے فلا دن فلا مقام تے کٹے ہو جایا جائے تے سارے صحابہ جمع ہو گئے جی میں تسی ویندے ہو عیدان واسطے لہدا جگہ بنائی ہوندی ہے جی نبی پاک دے صحابہ اوتھے جمع ہو جاندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کر کے اللہ اکبر کہندے نے کہن تو بعد فرماندے نے الحمدللہ رب العالمین نماز استسقاء دا طریقہ رہا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین سورہ فاتحہ تو بعد نبی پاک پڑھتے نے سبحان ربی الاعلی
نبی پاک نے ان سورہ آلہ شروع کر لگے نہیں، نبی پاک فرماندے نے سبحان اللہ انج کر کے نبی پاک نے ہاتھ چک لے سورہ آلہ شروع کر لئی ہے، سبح اسم ربک الاعلی الذی خلق فسوى والذی قدر فہدى والذی اخرج المرعى وجعله غثاء احوى سنقرئک فلا تنسى الا ما شاء اللہ انه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى وذكر ان نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الاشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيى۔ یعنی نبی پاک نے نماز استسقاء دے اندر پہلی رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد سورہ اعلیٰ ہی پڑھ دیتی ہے۔ سورہ اعلیٰ پڑھی، نماز اسی پڑھنے انجی پڑھی، دوسری رکعت کے اندر نبی پاک نے سورہ فاتحہ تو بعد سورۃ الغاشیہ شروع کر لی، تیسرے سپارے دی۔ نبی پاک فرماندے نے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ تسقی من عیانیہ۔ نبی پاک نے یہ بھی پوری پڑھ لئی۔ نماز تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارمال دیا جائے کس کو بزرگ ارمال دیا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے اپنی پاک مزمت جڑی چادر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے کندیاں تے لئی ہے۔ میرے من ویکھو گے پھر سمجھ آئے گی۔ نبی پاک نے انج کر کے چادر لئی ہے تے نبی پاک نے کی کیتا ہے اے کھبات جیڑا ہے اینو ایسے سجے والے کنارے نو پھڑ لیا ہے تے ایڑا سجے والا کنارہ ہے نبی پاک نے انج کر کے پھڑ کے تے رومال نو پلٹ دیتا ہے۔ اے رومال نو نبی پاک نے جو پلٹیا ہے اے دا مقصد کی ہے؟ نبی پاک فرماندے نے عرشاں والیا میں اپنی پاک مزمل چادر پلٹ دیتی ہے تو آسمان دے بدر پلٹ کے رحمتی بارش پا دے۔ نبی پاک نے چادر پلٹی۔ صحیح حدیث ہے، صحیح بخاری اندر بھی آ جائے، سنن نسائی اندر بھی آ جائے تے ادھروں اینی گل آکھی اے پلٹن تو بعد اسی دعا انج کرنے ہاں تے نبی پاک نماز استسقاء واسطے دعا کیویں کیتی؟ نبی پاک نے ہاتھ انج کر کے الٹے کر لینے، کیویں کر لینے؟ ایکدم میرا دیکھو اس طرح کر کے نبی پاک نے الٹے بھی کیتے تے بولو اچھے بھی، بولو اچھے بھی کیتے، اینے اچھے کیتے تے دعا کرنے صحابہ فرماندے نے نبی پاک نے انج کر کے ہاتھ اچھے کیتے اسی اپنی اکھاں نال ویکھیا نبی پاک نے بغلاں دی سفیدی بھی سانو نظر آن لگ پئی ہے۔ اینے اچھے ہاتھ کیتے بغلاں دی سفیدی بھی سانو نظر آن لگ پئی، ہاتھ الٹیا کر کے دعا کیتی، آسمان تو بدل آئے تے رحمت دی بارش شروع ہوئی، می وسن لگ پیا، صحابہ نسن لگ پے، می وسن لگ پیا، صحابہ نسن لگ پے، صحابہ ول ویکھ کے نبی پاک ہسن لگ پے۔ صحیح حدیث ہے، صحیح بخاری۔ بارش پئی بدل وس پے، صحابہ نس پے، نبی پاک ہس پے۔ ایک صحابی کہنے لگا سونے محبوبہ تسی ہسے کیوں جے؟ اسی تے بارش آئی تے نس پے ہاں۔ نبی پاک فرمانے نے پہلے کہنے اللہ می پا دے، می پا دے، اور می پین لگا دے اکیلا کے بھج دے ہو تے نبی پاک نے نماز استسقاء دا طریقہ دسیا ہے۔ آئیے ذرا صحیح البخاری دی الفاظ سن لو، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی انج کر کے او دعا سن لو۔ اللہ دے پیغمبر فرمانے لا الہ کہہ دیو یا نبی پاک نے نا دعا تو پہلے الحمدللہ پڑھی ہے مالک یوم الدین تک،
پھر آخیا فرمایا نبی پاک نے اس تو بعد نبی پاک نے پھر اگلے الفاظ کی آخیا ہے نبی پاک فرمانے لا الہ الا اللہ یفعل ما یرید آندے نے اللہ سونیا تیرے تو علاوہ کوئی الہ بولو نہیں اگے کی آخیا یفعل ما یرید اللہ جنج تیرا دل کر دے تو انجی کرنا ہے یفعل ما یرید جے میں تیرا دل کر دے تو انج کرنا ہے اگے نبی پاک کی آندے نے اللہم لا الہ پڑھ لو اللہم لا الہ الا انت اللہ تیرے تو علاوہ کوئی عبادت لائق تیرے تو علاوہ کوئی الہ تیرے تو علاوہ کوئی مشکل کشا تے آئیے قرآن نہ مقام سن لو میں جی کہتا قرآن بھی سنا دیا اللہ فرمانے نے قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدن الى یوم القیامت من الہ غیر اللہ فرمانے نے قیامت تک میں تو پا دیا قیامت تک دن پا دیا کون ہے جناب میرے تو علاوہ رات پا سکے کوئی پا سکتا اللہ فرمانے میں قیامت تک رات ہی پا دیا تو کوئی دن چاڑ سکتا نہیں تو نبی پاک بھی یہی گل کہیں دینے پہ آنے اللہم لا الہ الا انت انت الغنی اللہ تو غنی ہے انت الغنی اللہ تو غنی ہے ونحن الفقراء اللہ سی فقیرہ کون کہہ رہے ہیں نبی کہہ رہے ہیں اللہ تو غنی ہے تے اسی ونحن الفقراء فرمایا اللہ اسی فقیرہ انزل علینا الغیث ساڈے تے رحمت می پا دے یعنی نبی بھی دعا کر دینے تے کدے سامنے اللہ دے سامنے تے نبی پاک نے دعا کی تھی اچھا جدو بدل گرجے نا تے نبی پاک پریشان بھی ہو گئے نبی پاک پریشان بھی ہو گئے ہماری عائشہ فرمانی نے سونے محبوبہ دعا خود ہی کر دے ہو تے جو می پین لگتا ہے بدل گجل نہ دینے پریشان ہو جاندے ہو پریشان کیوں ہو رہے ہو تے نبی پاک فرمانے نے عائشہ پہ آ رہی ہے مینو اے بھی ڈر لگتا ہے کہ کسے اس طرح نہ ہوئے جی میں پہلیاں قوماں تے اندھیریاں آندیاں رہیاں طوفان آندا رہا جی میں پہلیاں قوماں تے طوفان آندا رہا بارشاں برسدیاں رہیاں نے پہلیاں قوماں تباہ و برباد ہو گئیاں نے عائشہ پہ آ رہی ہے میں رب کے پھر ہاں تے اس وجہ تو چکنا وا اللہ اے آمینہ دے لال دی امت اے دیتے بارش بھی برسائی تے رحمت دی برسائی دیکھو نبی کنا حریص ہے فرمایا اللہ انہاں دے جدوں بھی بارش پانی تے کیڑی رحمت دی پائی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں عائشہ مینوں پہلیاں قوماں ول ویکھ کے اپنی امت دا ڈر پیدا ہو جاندا ہے لیکن نبی پاک دی دعا نو اللہ رد کیویں کر سکدے نے کیڑا نبی ہے قرآن کہہ رہا ایھا المزمل قم اللیل الا قلیلا کیڑا نبی آپ قرآن دے ایک اور مقام سوڑ لو فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ تے میں ترجمہ کرا او دل کر دے صفت کرا اس پیر دی او دل کر دے صفت کرا اس پیر دی جس دی انگلی اور چن چیر دی تڑپ جاؤ آمینہ دے لا دے نام دے تڑپ جاؤ اور دل کر دے صفت کرا اس پیر دی جس دیا انگلی اور چن چیر دی ایڈا سونا نبی سونا سونا تے کمال دے دنیا تے وچ جدی کوئی نہیں مثال دے او 14ویں تے چن پاوے لکاں گون کھا
ایک پاسے سونے نبی پاک کھلون کھا روشنی چنا دی ہووے کٹھی کون نو پہنچ نہیں ہو سکتی میرے محبوب دے سون نو اگلا جملہ سن کے تڑپ جایا جائے اور درمیانہ قد ہے سی سونے نبی پاک دا اور درمیانہ قد ہے سی سونے نبی پاک دا مجلس سوچو اچا سی آپ دا اگلی گل کی ہے اور سونی پہچان سونے نبی سردار دی دوروں ہی صورت ویکھیاں چمکا مار دی آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہی ہے اللہ ذوالجلال فرماندے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں کہہ دیو علم ترى ان اللہ انزل من السماء ماء کیا تسی ویندے نہیں جے اللہ پاک آسمان تو پانی نازل کر دیندے فسلکہو ینابی پھر اللہ پاک او دے پانی دے چشمے بنا کے جاری فرما دیندے رہے ثم یخرج بہ زرعا مختلفا اونا چشمیاں دی وجہ تو اللہ پاک کھیتیاں اگاندے نے فرمایا فتراہ مصفرا ثم یجعلہ حطاما اس پانی دی وجہ تو تسی کھیتیاں وال ویندے ہو تے طرح طرح دے رنگ ویکھ خوش پہ گھومدے ہو فرمایا ان فی ذالک لذکرى لأولی الالباب فرمایا ایدی ال ویکھ کے فصلاں ول ویکھ کے کھیتیاں ول ویکھ کے نصیحت عقل منداں واسطے نصیحت عقل منداں واسطے رب دی قدرت ویکھو قدرت رب دی ویکھو تسی ویندے ہو نا کدی انڈا ویکھیا جے نا مرغی دا ادھر ڈالے تے رکھیا جاندا ہے تے اے رکھے ہوندے ڈالے تے ڈالا سڑک دے نا گڈی دوڑ دی آندی آ رہی ہوندی نا دوڑ دی تے لے کے آ رہے ہوندے او ڈالے دے نا او گڈی دا آنڈا ہلدا آ رہا تے رب دی قدرت ویکھو او آ کے گڈی نا دکان تے رکدی ہے تے دکان تے نا او پھر لاندے نے آنڈیاں نو تے پھر پھڑ کے او دے فڑاندے نے آنڈا پھر ہلدا ہے آنڈا پھر ہلدا ہے ادھر امی کہندی ہے جا پوت دکان تو آنڈا لے آ وہ دکان والا پا دینا شاپر چ تو شاپر نو کمائی آਉਂਦਾ ہے بچہ کمائی آਉਂਦਾ ہے لے آ کے امی نو فڑا دینا لے امی آنڈے میں لے نہیں ماں بھی ہلا کے رکھ دیندی ہے اللہ فرماندے نے میری قدرت ویکھو اے آنڈا گڈی اندر بھی کھلدا آیا ہے دکان تے بھی آ کے کھلیا بچے دے ہاتھ اندر بھی کھلیا ماں دے ہتھاں چ بھی کھلیا اللہ فرماندے نے میری قدرت ویکھو میں زردی تے سفیدی نو مکس نہیں کھوڑ دیتا اے جے رب دی قدرت اچھا تسی مجھ ویکھی جے نا اے مجھ اللہ پاک فرماندے میری قدرت ویکھو او دے تھن کدھر نو نے تھلے نو ہے نا اللہ فرماندے نے میں ٹکن بھی نہیں لایا تے دودھ بھی نہیں تے نہیں جے گردا اللہ فرماندے نے دیکھو بوتلاں میں فٹ کر دیتیاں ٹکن بھی کوئی نہیں تے دودھ دا قطرہ بھی ضائع نہیں ہوندا اے جے رب تے قرآن دا ایک اور مقام سن لا فرمایا افلا ینظرون الی الابل کیف خلقت اللہ فرماندے نے اگر تواڈے ذہن سوچا ہے نا تے پھر ویکھیا کرو افلا ینظرون الی الابل کیف خلقت کدی اونٹ وال ویکھ لیا کرو پھر کدے وال ویکھ لیا کرو اونٹ وال اللہ پاک نے ایڈا بڑا اونٹ بناتا کیویں بنا دیتا ہے اچھا ایک گل ذہن چ آ گئی نبی پاک نے فرمایا کہ جہنم دا اگ دا انگارا ہے نا جہنم دی اگ دا انگارا فرمایا کأنہ جمالۃ صفر نبی پاک فرماتے ہیں قرآن دی آیت فرمایا کأنہ جمالۃ صفر جہنم دی اگ دا ایک انگارا ایڈا وڈا ہوئے گا جڈا اونٹ ہوندا ہے کیا دی استغفر اللہ قرآن دی آیت ہے کأنہ جمالۃ صفر فرمایا جہنم دی اگ دا انگارا ایڈا وڈا جویں اونٹ ہوندا ہے تے فرمایا آگے لوگ عرشاں والی ذات کون ہے اور رب جڑا آسمان تو بارش بھی برساندا ہے اور رب جڑا آسمان تو رحمت نازل کردا ہے تے اور رب جڑا پھلاں دے اندر خوشبوواں بھی پاوندا ہے تے اور رب جڑا مرغی نو آپ ہی سب کچھ سکھاوندا ہے اللہ اکبر ہری مرچ ویندی ہو نا یہ ریکارڈ کنے بھری ہے اللہ نے تے گلاب دے پھولوں دی خوشبو اللہ نے
آئیے اتنے بھی ترجمہ کر کے بات نو ختم کریے اوے مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو کہہ دیو یار کیونکہ میرے کئی ساتھیوں نے فرمائشاں ہوندیاں نے کوئی اندر 2 شعر بھی سنانے کوئی اندر قرآن سنانا ہے کوئی اندر نبی دا فرمان سنانا ہے میں ساری فرمائشاں پوریاں کر رہا او مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو اللہ سونے سچے ویکھو کیویں لئیے لگا او کیویں لگے ویکھو انگوراں دے گچھے کڈے سونے لگدے نے نیویں تے اچے موتیاں دے وانگو دتے نے پروں مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو اگلا بڑا قیمتی جملہ آ گیا ہے جویں جویں کھائیے آوندا ہے جلواں جویں جویں کھائیے آوندا ہے جلواں لو کیلے دا چلڑ تے کھاؤ تازہ حلوہ مٹھا کنے پایا ذرا لاؤ ہٹو مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو اگلا جملہ بڑا قیمتی ہے بڑا پیارا قیمتی ہے اوے گندا وی نہیں ہونا تے بو وی نہیں آنی گڑا پریا ویکھو متیرے دا پانی متیرا کنوں کہندے نے دوانے اچھا یہ پینڈو ہی جانتے شہری نہیں جانتے کہ دوانے متیرا کہندے نے اور گندا بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی گڑا پریا ویکھو متیرے دا پانی لال جیا گودا تے سونی جی شو مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو اگلا بڑا قیمتی جملہ آگے آ رہا ہے اج وکارا گری تیری نرالی اج وکارا گری تیری نرالی مجا گاواں کھاون توڑی پرالی صاف چٹا دودھ لینے آ چو مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو مرغی بھی نے تھوڑے آنڈے رکھ دیں 22 دن تو بعد نا چوزا باہر ہونا آنڈے اندر ہے اللہ میں باہر ہونا ہے فرمایا علی تو چونچ دیتی ہے تھوڑی دیتی مار کے باہر آ جا تے اے باہر ہو جائے ادھر بلی آ گئی ادھر کتا آ گیا یہ چوزا جا کے ماں دیا پنجیاں تھلے لک جاندہ ہے یہ چوزے نو دشمن تے سجن دیا تمیزہ کنے سکھائیاں نے سکول گیا ہے کالج یونیورسٹی اور کنے وال دسیا کنے دے سکھایا اور کنے وال دسیا کنے دے سکھایا آنڈے وچوں چوزا کیویں نکل آیا بوا باری بند کتوں کھاندا سی او مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو یقیناً نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہر نماز کا طریقہ سمجھا دیتا ہے ہر چیز نبی پاک نے دس دیتی پھر یہ بھی دس دیتا ہے کہ نبی پاک فرماندے نے تہاڈا رب تہاڈے نال پیار بھی بڑا کردا ہے لیکن تیری شرط یہ ہے زندگی گزارو تو نبی پاک دے طریقے دے مطابق گزارو نبی پاک سے صحابہ فرمان لگے اللہ سونا کنا کے پیار کرتے ہیں نبی پاک فرمان لگے بہت زیادہ فرمایا کنا کر نبی پاک فرمان لگے میرا امتی ہوئے تو تہجد دی نیت کر لے رات سون لگیا کہ نیت کر لے کہ میں سویرے پڑھنی ہے وہ سویرے اٹھتا ہی نہیں وہ ستا رہتا ہے پھر فرشتے آتے ہیں اللہ لے اے راتی پھڑا مارتا رہا میں سویرے اٹھ کے تہجد پڑھنی ہوں اٹھیا ہی نہیں یہ ستا ہے اللہ فرمانے نے ستا رہنے دیو نیت سونی کیتی ہے فرشتے گواہ ہو جاؤ یہ نامہ اماج تہجد کا ثواب درج کر دیتا ہے اچھا نیتوں نہیں اجر مل رہا کیسی گل ہے یار تو دعا کرو اللہ پاک سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم کے طریقے کے مطابق زندگی گزارنے توفیق دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین